اج کل سوشل میڈیا تے پیر شف شف دے بڑے رولے نیں، بڑے چرچے نیں۔ پیر شف شف تے اوہ بندے وی تنقید پئے کردے نیں جیہڑے اپنی جانوں مینوں میسج کر کے آہدے پئے ہوندے نیں، "ہیلو جی، جی، کیسی ہو؟ یار میری طبیعت نہیں ٹھیک۔" "کیا ہوا؟" انج پریشان حیران ہو کے پچھدے نا بھئی جیویں خبر آ گئی بھئی 800 توں پٹرول ہو گیا اے۔ تے اگوں اوہدا میسج آؤندا اے، "یار میرے نا سر میں بہت زیادہ درد ہے۔" "آ میرا بیبی، میں ابھی ٹھیک کر دیتا ہوں۔" تے میرے یار نا 5000 میل دور بیٹھا جوان، 200 کلومیٹر دور بیٹھا، اوتھوں پھوکاں پیا ماردا اے۔ "اب سناؤ، کیسی ہے طبیعت؟ سر درد ٹھیک ہوا؟" "ہاں نا بابو، بالکل ٹھیک ہو گیا۔" او بھائی، مارو، نہیں مارو، نہیں مارو، مذاق ہو رہا ہے، نہیں مذاق ہو رہا ہے۔ اوہ وڑ گئی وی سائنس، وڑ گئی وی بایو۔ اوہ جیہڑے ڈاکٹر نیں، اوہ چوچو نیں، ایہہ اسی چوچو ہے سو۔ نہیں بھائی، اسی ہے، من لیا بھئی سیاستدان سانوں بناندے نیں، حکمران بناندے، تسی وی بنا لو۔ بھئی اوہ ڈاکٹر سعد چوچو اے جن نے 5 سال پڑھائی کیتی اے، بایو پڑھی اے، ہزار ڈڈو نے کل کر چھڑے۔ بایو سکھنے پچھے، ڈاکٹری سکھنے پچھے اتنا اوہنے خرچہ کر چھڑیا۔ اوہ چوچو اے؟ نہیں، اوہ چوچو اے، نہیں، من لو چوچو اے۔ بھئی اوہنے ایویں سر کھپایا اے، اتنی بایو پڑھی، اتنا خرچہ کیتا، 5 سال اوہنے جناب ڈاکٹری سکھی۔ نہیں، اوہ چوچو اے، بالکل چوچو اے نا۔ بھئی توں وی پھوکاں والا کم سکھ لے، پھوک مارو۔ بھائی، تہاڈے کول کیہڑی سائنس اے، کیہڑی اے ٹیکنالوجی بھئی تہاڈا 5000 میل توں دور جیہڑی پھوک نا اوہدے نال سر درد ٹھیک ہو گئی؟ پیناڈول والے تے مڑ کمپنی بند کر جان نا۔ تے میرا وی بھائی جان اوہ پیر شف شف نوں چیلنج اے۔ بھائی جی، جے توں ایڈا شف شف نال کم کرنا نا، تے میرا بھرا جیہڑا نا، میرا بیلی ثانی چٹھا، اوہدا ویاہ کرا کے وکھا۔ بھائی، ایہہ اوپن چیلنج اے۔ ہن تہانوں لگنا اے بھئی یار، ایہہ کوئی مسئلہ اے، تے لوکل مسئلہ۔ او بھائی جان، ایہہ لوکل مسئلہ نہیں، نیشنل مسئلہ نہیں، انٹرنیشنل مسئلہ اے۔ جے تہانوں نہیں نا محسوس ہوندا، نہیں پتہ، نہ او مندے، آ کمنٹس پڑھ لوے، آپے تہانوں پتہ چل جاسی دا۔ تے جتھے اتنے دعوے ہو رہے نیں، میرا وی دعویٰ اک اے۔ میرا وی جناب دعویٰ اے کہ جس بندے میری ویڈیو تھلے کمنٹ کرنا اے، میں ریپلائی کرنا اے، اوہدا وی ویاہ ہو جانا اے۔ ایہہ تے ہو گئیاں ہاسے مذاق والیاں گلاں۔ ہاسے مذاق توں ہٹ کے حقیقت اے کہ ساڈا مذہب بہت پرامن، صاف ستھرا مذہب اے۔ ایہنے سانوں اشرف المخلوقات بنایا، علم و حکمت نال نوازیا، شعور نال نوازیا۔ اسلام نے کجھ قانون، کجھ اصول، کجھ رول بڑے واضح دس دتے نیں۔ اللہ اک اے تے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری نبی۔ ہر اوہ شخص جیہڑا اپنے آپے نوں پیر اکھواندا اے، اگر اوہ تہانوں اسلام دے بارے چ نہیں دس رہیا، شریعت دے بارے چ نہیں دس رہیا، اس دے بجائے اوہ ایہنیاں شعبدہ بازیاں کردا اے، فریب کردا اے، دھوکا کردا اے، تماشے کردا اے، اوہ اک جھوٹ اے، فریب اے، فتنہ اے۔ خود وی بچو، اپنے بچیاں نوں وی بچاؤ، اپنے رشتے داراں نوں وی بچاؤ۔ اور اس توں بچنے دا اک واحد حل اے، تعلیم حاصل کرنا۔ اسلام نے تعلیم حاصل کرنے تے اتنا زور کیوں دتا اے؟ حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے قیدیاں رہا کر دتا اس شرط تے کہ تسی ساڈے بچیاں نوں تعلیم حاصل کراؤ۔ اور آپ نے تے اس حد تک فرمایا کہ چین تک چلے جاؤ، اگر تعلیم حاصل کرنی پوے چین تک وی جاؤ۔ اور حضرت علی نے فرمایا کہ اگر کوئی شخص مینوں اک لفظ وی پڑھا دیوے، اوہ میرا استاد اے۔ امید اے تسی میری گل، میرا پوائنٹ سمجھ گئے ہوسو دے۔ تے جے ویاہ واقعی کرانا تے آ جاؤ کمنٹس وچ، میں تہانوں ریپلائی ساریاں نوں کر دیاں دا۔ شف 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 ہو گئی تہانوں ساریاں نوں۔ ہسدے رہو، وسدے رہو۔ رب راکھا۔